والا جنہاں نے قرآن دی بے حرمتی کیتی ہے اللہ رب العالمین نے انہاں نو جناب کیویں عبرت دا نشان بنا دیتا ہے. اللہ اکبر. روایت صحیح البخاری دے اندر موجود ہے. امیر المؤمنین فی الحدیث امام بخاری رحمہ اللہ اکبر بڑی پیاری بات نقل کیتی ہے. امام بخاری رحمہ اللہ فرماندے نے دنیا کی کائنات دے لوگوں سیدنا انس رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے اللہ اکبر میرے پیغمبر دے زمانے دے اندر ایک بندہ آیا تے آ کے جناب میرے پیغمبر دے ہاتھ دے اوتے اونے بیعت قبول کیتی ہے. اللہ اکبر. تے جناب والا سورہ بقرہ تے سورہ عمران نو اونے جناب چنگی طرح حفظ کر لیا. حفظ کرن تو بعد دے اندر نا میرے پیغمبر نو بندہ پسند آ گیا. میرے پیغمبر نے وہی لکھن واسطے انہوں اپنے کول جناب رکھ لیا. میرے پیغمبر دی وہی لکھیا کردا سی. دنیا کے کائنات دے لوگوں تھوڑا عرصہ گزرن تو بعد دے اندر سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے وہ بندہ بے ایمان ہو گیا, وہ بندہ مرتد ہو گیا تے اسلام چھڑ دیتا. اللہ اکبر. جدوں مرتد ہو گیا نا تے اپنے بندیاں دے وچ جا کے بھلا کی کہندا ہے آندا جڑا محمد ہے نا اپنے کول بنا کے گلاں سناندا ہے کالا اساطیر الاولین پہلے لوگاں دی کہانیاں سناندا ہے. دنیا کے کائنات دے لوگوں اپنے کول بنوٹی گلاں سناندا کوئی اے تے وہی نہیں اتردے. اللہ اکبر. تے رب دی ذات نو غصہ آ گیا, رب دی ذات نو غضب آ گیا جنے قرآن دا مذاق اڑایا. اللہ نے انہوں عبرت دا نشان بنا دیتا ہے. اللہ اکبر. اللہ رب العالمین نے روح الامین نو کیا دی جناب جان قبض کر لو. میرے پاک پیغمبر دے دیوانے ہو روح الامین آیا تے دی جان قبض کر لئیے. اللہ اکبر. انج روح کٹ لئیے تے عیسائیاں نے اس بندے دی قبر بنائی. اللہ اکبر. رات دے ٹائم قبر بنا کے آئے نے تے جدوں عیسائیاں نے صبح نو اٹھ کے ویکھیا ہے نا تے قبر نے اس بندے نو چک کے اپنے اندروں باہر ماریا ہے. میرے پاک پیغمبر دے دیوانے ہو تے عیسائی پلا کی کہن لگے دند کٹدے نے تے نال پلا کی آندے نے اللہ اکبر ساڈا بندہ تے چنگا ہے اے محمد دے یاراں دا کام ہونا ہے کیونکہ محمد نو چھڈ کے جو آ گیا ہے انہاں نے ساڈا بندہ قبر چوں کڈ کے باہر سٹ دیتا ہے. دنیا کے کائنات دے لوگوں امیر المؤمنین فی الحدیث امام بخاری رحمہ اللہ فرماندے نے انہاں نے اگلے دن ایک ہور گڑا بنایا تے پہلے گڑے نالوں گہرا گڑا بنا کے اس مردے نو دوبارہ دفنا دیتا ہے. اللہ اکبر. صبح دا سورج طلوع ہویا تے ویندے کی نے کہ جناب زمین نے اٹھا کے پھر باہر ماریا ہے. اللہ اکبر. انہاں پھر وہی پہلی گل آکھی انہاں نے کہ محمد دے یاراں دا کام ہے تے محمد دا کام ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. دنیا کے کائنات دے لوگوں دوسری مرتبہ پھر انہاں نے گہرا گڑا بنایا پہلے گڑے دے نالوں زیادہ گہرا گڑا کھود کے اینو پھر دفنا دیتا ہے. میرے پاک پیغمبر دے دیوانے ہو صبح نو اٹھے نے تے ویندے کی نے پھر زمین نے اٹھا کے باہر ماریا ہے. انہاں نے پھر پہلی گل کیتی تے پھر تیسری مرتبہ دفنایا تے اتنا گہرا گڑا کھودیا کہ کہندے نے ہن تے جناب والا کڈ ہی نہیں سکدے ساڈے بندے نو. اللہ اکبر. دنیا کے کائنات دے لوگوں تے صبح دا سورج طلوع ہویا ہے ویندے کی نے زمین نے پھر اٹھا کے مار ماریا. کیوں؟ قرآن دے بارے جو بکواس کیتی ہے, قرآن دے بارے رب دے فرمان دے بارے جو بکواس کیتی ہے. اللہ اکبر. جیڑا رب دے قرآن دے بارے بکے گا پتہ ہے کہ لگا زمین بھی انہوں اپنی اندر جگہ دے گی نہیں, زمین بھی جگہ دے گی. اللہ اکبر. او ڈنمارک دے کتے ہو, او یورپ دے کتے ہو, قرآن نو جلان والے ہو, اے بات نوٹ کر لو. اگر تسا قرآن نو جناب والا قرآن دے ورکے پھاڑن تو بعد دے اندر قرآن نو ساڑن تو بعد دے اندر اگر سچے دلوں توبہ نہ کیتی اللہ رب العالمین تواڈے تے دنیا تنگ کر دین گے, تواڈے تے زمین نو تنگ کر دین گے. انشاءاللہ ان قریب اللہ رب العالمین ایسے درندیاں نو عبرت دا نشان بنا دین گے. اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر دے دیوانے ہو جنہاں لوگوں نے قرآن نو جلایا اللہ رب العالمین نے عبرت دا نشان بنا دیتا. دنیا کے کائنات دے لوگوں آؤ توجہ کرو, غور کرو. اللہ اکبر.